حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ کو دی سیرت جناب والا غزوہ مارکہ بھی ہو گیا جنگ یرموک دی بھی گل ہوگی اے جڑی گل کرن لگا ہے بھی جنگ یرموک دی گل کرن لگا جنگ یرموک کو کندی پینا حضرت خالد رضی اللہ تعالیٰ عنہ کو دے سر مبارک دو دستار زمین تے ڈگ گئی سنیا جدرا سنیا جے زمین تے دستار ڈگ پینا فرمایا مسلمانوں جنگ نو روک دیتا جائے جنگ نو روک دیتا جائے تے جناب والا سارے صحابہ امیر المؤمنین دی اطاعت کرنی سینا فرما برداری کرنی سینا جنگ روک دیتی ہے جنگ روک گئی نا اللہ دے نبی دے صحابہ اردن کر دینے خالد بن ولید جی حکم کرو آرڈر لاؤ اللہ اللہ پیغام دو نہ کی کرنے حضرت خالد فرما دینے اور میرے نبی دے یارو میری دستار زمین تے ڈگ پئی نا لب کے لے آؤ نہ کتھے ڈگی نا صحابہ اردن کر دینے حضور والا خالد بن ولید تھے میں بڑی گل کرنے لگا اللہ دی رحمت نال خالد بن ولید جی گل جناب دشمن سر تے چڑھیا پہ آئے نا دشمن دے کول تلواراں تے نیزے تے سواریاں سارا کچھ موجود ہے نا انج کرنے پہلے جنگ کر لینے بعد اندر دستار تے ٹوپی تے کیپ لب لوانگے فرمایا نا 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 انج نہیں کرنا انج نہیں کرنا پہلے دستار لب گیا مستدرک حاکم دی روایت گئے 5299 روایت نمبر گئے اللہ اللہ صحابہ ٹور پہ دستار نو لبن واسطے دستار لب دیاں ایک صحابی نو لب گئی نا صحابی لے کر کے آ گیا تے صحابہ تے دل اندر خیال نا یار خالد دی کیب خالد دی دستار بڑی مہنگی تے قیمتی کوئے گی نا اس کر کے جنگ نو روک دیتا اس کر کے مقابلہ روک دیتا اللہ اللہ جدو صحابی کیب لے کر کے آیا انج جناب والا بسیدہ جیا کپڑا ہے بسیدی جی ٹوپی نا محلہ جیا کپڑا ہے نا صحابہ پریشان حیران ہو کے آندے نے خالد کنج دیاں گلاں کردا پیا ہے اے بسیدہ جیا کپڑا محلہ جیا کپڑا اللہ اللہ جنگ روک دیتی ہے اے دے اندر کیڑی خاصیت ہے اے دے اندر کیڑیاں خصوصیتاں نے حضرت خالد فرما دے نے مینوں خصوصیت پوچھ دیو سنیا جے محبت مصطفیٰ کوئے تینج دی گئے دعویٰ محبت مصطفیٰ دا کوئے تینج دا کوئے آجا تیری میری محبت بھی ہے تے کی کرنے پہ آؤ فجر ضائع زور ضائع عصر ضائع مغرب ضائع عشاء ضائع دین اسلام دیا نافرمانیاں کر دے رہنے آؤ سنیا جدرا اللہ ماشاءاللہ دستار آ گئی نا ٹوپی آ گئی کیپ آ گئی انج کر کے سیدنا خالد نے اپنے ہتھاں تے ٹوپی پکڑیے فرما دینے لوگو میرے کڑ پوچھ دے ہو ایک عیب دی قدر و منزلت کے آگئے قدر و قیمت کے آگئے ایج کر کے ٹوپی دی اندروں کپڑا اٹھا رہے آج بچوں بال مبارک کڑ کے دکھا دیتے نے فرما دینے میرے نبی دے یارو اے تمہارا رسول اللہ کی صلی اللہ علیہ وآلہ وسلم فحالک راسہ ہو فرما دینے اور میرے نبی دے یارو اے تمہارا رسول اللہ کی صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر نے ایک مرتبہ عمرہ فرمایا فحالک راسہ ہو میرے پیغمبر نے اپنا سر منڈوایا سر منڈوا کے بال جڑے انج کر کے جناب سر تو لتھے نے اور یارو میرے پیغمبر دے صحابہ دے ایمان تے شک نہ کریں اگر او صحابہ تے او صحابہ نے میرے پیغمبر دے وضو والا پانی زمین تے ڈگڑ نہیں دیندے اپنے بدنہ تے مس کر لیندے نے میرے پیغمبر دے سر تو جڑے بال لتھ دے نے زمین تے ڈگڑ نہیں دیندے اپنے کول بطور تبرکات رکھ لیندے نے اللہ اللہ انج کر کے جناب حضرت خالد فرماندے نے میرے نبی دے یارو اے جڑے بال مبارک نے نا میرے نبی نے عمرہ فرمایا صحابہ نے بال مبارک پکڑے میں بھی پکڑ لے پکڑ کر کے اپنی دستار دے اندر انہوں سی لیا اور اللہ دی قسم میں جدوں بھی جنگت پہ جانا اے ٹوپی دستار کیپ پا کر کے جانا اللہ نبی دے بالاں دی برکت دی وجہ تو مینوں ہر میدان دے اندر عزت اور کامیابی عطا فرما دیندا ہے اللہ اکبر اللہ حضرت خالد
فرماندے نے اس دستار دی وجہ تو اس کیب دی وجہ تو اللہ میں نو ہر میدان دے اندر فتح عطا کر دیا۔ اتھے ایک چھوٹا جا پیغام، حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ جنگ نو کدے واسطے روکے ہے؟ بولو دستار واسطے۔ کدے واسطے روکے ہے؟ جنگ ہندی پئیے 60 افراد 60,000 دا لشکر، اس دستار واسطے میرے نبی دے بالا مبارکہ واسطے جنگ نو روک دیتے ہیں۔ اور یارو میرے نبی دے صحابہ میرے نبی دی سنت نال اس قدر پیار کر دے کہ جنگ نو روک دیں دے۔ بھائی انی دیر جنگ نہیں کرنی جنی دیر تک سارنو دہاں پڑا گل سڑے گل نو پلے نال بنے آجے۔ جنگ دی اندر سر ننگا نہیں تے آج تیری نماز سر ننگے۔ اللہ کاش کتے تنو سمجھ آجے۔ جنگ دے میدان دے اندر میرے نبی دا صحابی میری نبی دی سنت نال اس قدر پیار کر رہے ہیں کہ سر ننگا رکھنا، بولو آج ساڑیاں نمازاں ننگے سر۔ اور مفسرین مختصر بات کرنا چاہنا فرمان دے کہ جو آج کل ساڑھے معاشرے اندر ماحول پیدا ہو گیا ہے نا ننگے سر نماز، فرمایا کہ مساجد دے اندر ایک نوی بدعت دا انتظام کیتا جا رہا ہے۔ اتنی سختی بھی نہیں کہ ٹوپی نہ ہوئے تے قمیض دا پچھلا پلہ چوک کے سر تے رکھ لینا، یہ بھی شریعت نے جائز کیا۔ یا گندیاں مندیاں ٹوپیاں سبز رنگ دیاں ساوے رنگ دیاں سر تے رکھ لینا، یہ بھی شریعت نے اجازت دی تھی۔ ہاں نماز پڑھ سر ڈھانپ کے پڑھ تے کروں تو آئیں انج دی دستار بن کے آئیں سونی ٹوپی پا کے آئیں تاکہ پتہ چلے رب دی بندگی کرن واسطے جاندہ پہ ہے تے رب دی عدالت اندر سونا بن کے جاندہ پہ ہے۔ یار کدھر ٹر پہ ایسے اور اللہ جان دے کئی بزرگ کروں صافہ لے ہوں دینے تے مسیطے آگے نا رکھ کے صف تے سٹ دینے تے ننگے سر نماز۔ تیرے کول صافے دی سہولت موجود، تیرے کول ٹوپی دی سہولت موجود تے پھر ننگے سر نماز ہو جاندی ہے۔ نماز ننگے سر مگر بہتر ڈھام کے نماز پڑھ، نماز اندر لطف بھی آئے گا سرور بھی آئے گا اور اللہ پاک تینو باروب شخصیت بنا دے گا۔ پیغام کہ آج تو بعد میں ہاتھ نہیں کھڑا کراواں گا، جمعے دا وقت ہے پروگرام جلسہ ہوندا تے ہاتھ کھڑا کراؤں دے پائیو عزم کر لو ارادہ کر لو کہ آج دے خطبے تو بعد ننگے سر نماز پڑھنی۔ بولو نماز تو علاوہ بھی میرے نبی نے اکثر اور میرے نبی دے صحابہ نے اپنا سر ڈھانپ کے رکھے کہ ساڑھے ننگے سر اللہ تعالیٰ سے سمجھ عطا فرمائے۔